چلی جند مک دی مک چلی اجے مکیاں یار جدائیاں نہیں جند مک دی ہے مک چلی صبح ہوتی ہے شام ہوتی ہے یوں ہی زندگی تمام ہوتی ہے جند مک چلی اج مکیاں یار جدائیاں نہیں اسی بیٹھے وچ اڈی کاندے بیٹھے اڈی کاندے بیٹھے ہاں وچ اڈی کاندے اج چٹھیاں مدینیوں آیاں نہیں جند مک دی ہو مک چلی اپنے بھی سینے لائے غیرات کرم فرمائے نے اپنے بھی سینے لائے نے غیرات کرم بھی فرمائے نے او لجپال مدینے والے جلاج پال مدینے والے نے دسو نال کی دے ہونی بائیاں نہیں لاجپال مدینے والے نے لاجپال مدینے والے نے دسو نال کی دے ہونی بائیاں نہیں او جند مک دے مک چلی جند مک دے مک چلی مک دی گل مکا جیویں من دے یار منا
यार मना लइए जग नाल निभाने दा क्या फायदा जग नाल निभाने दा क्या फायदा जे तू नाल नबी दे निभाया नहीं ओ जग नाल निभाने दा क्या फायदा जे तू नाल नबी दे निभाया नहीं हो जिंद मुक चली जिंद मुक चली आज मुके आया रे जुदा बैठे बिच उड़ी कांदे बैठे बिच उड़ी कांदे अज चिट्ठियां मदीने आया नहीं ओ जिंद मुक चल ली हम्दो सलातो बाद जितना दिया सरकार ने उतनी मेरी औकात नहीं ये सब तो उनका बस उनका करम है वरना अपनी तो कोई बात नहीं। मुअज़्ज़ज़ सामिन कराम दोस्तों बुजुर्गों अजीज़ों नीज़ वाजिबुल इहतराम बरादरान मिल्लत इस्लाम तुहाडे सामने कुरान मजीद फुरकान हमीद दा 16वां पारा सूरा 19 उस दी 2 आयात तिलावत कीतियां ने आयत नंबर 41 व 42 41 व 42 दुआ है कि अल्लाह सुब्हानहू व तआला जल्ल जलालुहू व अम्मा नवालुहू मैनू हक सच बयान करन सुनन फिर सब नू अमल दी तौफीक अता फरमाए। सामिन कराम पिछला जुमा भी यही आयात करीमा तिलावत कीतियां सन मगर मौजू किसी होर पासे चल निकला तो कोशिश करांगे कि अज असी इन्हां ते गुफ्तगू सिमात फरमा लईए। हज़रत ईसा अलैहि सलातो वस्सलाम अल्लाह दे नबी और पैगंबर व रसूल हुए ने जिन्हां दा कलमा मसीह लोग पढ़ते ने। मसीह बरादरी के अंदर भी 72 फिरके ने। ईसा अलैहिस्सलाम नू 72 तरीक़िਆਂ नाल मुख्तलिफ मन्निया जाता है जिहदे विचों एक फिरका जिहड़ा है वो ईसाई सही ईसाई है। बहरहाल ईसा अलैहिस्सलातु वस्सलाम ये भी अब्बे तो बगैर होए ने ते बाबा आदम भी अब्बे तो बगैर होया है। अब्बा भी अब्बे तो बगैर है ते पुत्र भी एक अब्बे तो बगैर है। पुत्र भी है ते अब्बा भी कोई नहीं, अब्बा भी है ते अब्बा भी कोई नहीं। बहरहाल एक अलग पहलू है। हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात बाबरकत आप एक मकाम ते खड़े सन या बैठे सन
ایک آدمی بڑی شدت دے نال دوڑدا ہویا آیا، آ کے کہن لگیا عیسیٰ ابن مریم میرا ایک سوال ہے، یا نبی اللہ میرا ایک سوال ہے، اللہ کے رسول میرا ایک سوال ہے۔ فرمایا بول کی سوال ہے؟ عرض کردہ میں پوچھنا چاہنا میں اس پوری کائنات دے وچوں جو اس مالک ملک وحدہ لا شریک نے بنائی ہے، وہ جو رب کائنات لم یزل عالما قادرا قدیرا ہے، اس نے جو مخلوق بنائی ہے، جو اس نظام بنایا ہے، اس کائنات دے اندر سب تو سخت ترین کیڑی چیز ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا ہاں، اللہ دی تخلیق دے وچوں سب تو زیادہ سخت تخلیق وہ اللہ دا غصہ ہے۔ اللہ اکبر کبیرہ والحمد للہ حمدا کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ اس ساری تخلیق دے وچوں جڑی سب تو زیادہ سخت چیز ہے وہ ہے اللہ سبحانہ و تعالی دا غصہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اللہ دا غصہ اتنا سخت ہے کہ جہنم بھی کئی مرتبہ اللہ دے غصے تو اللہ کو پناہ منگ دی ہے۔ جہنم بھی روزانہ بیستے اللہ سبحانہ و تعالی کولو اللہ دے غصے جڑا رب دی صفت ہے او دے کولو رب کولو پناہ منگ دی ہے کہ یا اللہ جی اپنے غصے تو پناہ عطا فرما۔ اللہ اکبر کبیرہ والحمد للہ حمدا کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ انہیں اگلا سوال کر دیتا، مولانا روم علیہ رحمہ فرماندے نے انہیں دوسرا سوال کیتا، یا نبی اللہ ایڈی وڈی صفت تے ایڈی وڈی چیز جڑی سب تو زیادہ سخت ہے، وہ تے کولو بچن دا بھی کوئی طریقہ ہے؟ جدے کولو جہنم پناہ منگ دی وہ تے کولو بچن دا کوئی طریقہ ہے؟ فرمایا ہاں ہے نا۔ تو یا نبی اللہ پھر او دسو او کی ہے؟ فرمایا تو اپنے غصے تے کنٹرول کر لے، رب دے غصے تو محفوظ ہو جائے گا۔ اے انسان اپنے غصے تے تو کنٹرول کر لے، اللہ دے غصے تو محفوظ ہو جائے گا۔ اگر جے تو چاہنا ہے کہ تیرا رب تیرے تے غصہ نہ ہوئے تو پھر اپنے غصے تے کنٹرول کر، اپنے غصے تے کنٹرول کرنا سکھ لے، اللہ دے غصے تو پناہ ہو جائے گا، رب دے غصے تو محفوظ ہو جائے گا۔ جدو تینوں غصہ آوے انہوں کنٹرول کر۔ غصے نو کنٹرول کیویں کریے؟ بندہ تے پاگل ہو جاندہ ہے۔ میرے سونے نبی نے فرمایا اپنی حالت بدل لیا کر، کھڑائیں تے بہ جایا کر، بیٹھائیں تے لیٹ جایا کر، لیٹائیں تے کھڑا ہو جایا کر۔ جس حالت وچ غصہ آوے وہ حالت بدل لے، غصہ رفو چکر ہو جائے۔ ہر شے اللہ دے نبی نے سانو دس چھڑی ہے، پھر بھی اسی نہ عمل کریے تو ساڑی اپنی کم بختی ہے۔ بہرحال سامعین کرام، اللہ دا غصہ ہر چیز تو سخت ہے، اودے تو بچن واسطے اپنے غصے تے کنٹرول کر، اللہ دے غصے تو محفوظ ہو جائے گا۔ لوگ تیرے رب دی مخلوق تیرے غصے تو محفوظ رہے، تو رب دے غصے تو محفوظ ہو جائے گا۔ اللہ سبحانہ و تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ قربانی شریف قریب ہے، اس نسبت دے نال بات کرنے ہاں۔
اللہ رب العزت نے قرآن پاک اندر ارشاد فرمایا ہے جے تسی سبحان اللہ کہو تو میں قرآن پڑھا ماشاءاللہ۔ اس رب قادر وحدہ لا شریک دا فرمان ہے، اللہ دا اعلان ہے، رب فرماندا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ سونا رب فرماتا ہے اس کتاب وچ یاد کر، اس کتاب وچ یاد کر۔ اللہ فرما رہی ہے کہ محبوب اللہ جی حکم ہوئے فرمایا اس کتاب دے وچ یاد کر، کہنا یار اچھا چلو یہ کتاب کی دیئے بولی ذرا کتاب کی دیئے اللہ دی۔ اللہ نے سانو نبی دے وسیلے نال نبی پاک دے وسیلے نال سانو عطا کیتی ہے۔ کتاب ہے اللہ دی، کتاب ہے کیونکہ کتاب اللہ دی کتاب ہے۔ اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ وجلیلہ دے نال سانو عطا فرمائی ہے۔ اے ساری کتاب اللہ دی ہے تے جدی کتاب ہوئے او جو چاہے او دے وچ لکھ سکتا ہے۔ جدی کتاب ہوئے جیڑا کتاب لکھدا پیا ہوئے جدی کتاب ہوئے او جو چاہے او دے وچ لکھ سکتا ہے، مگر تعلقات مراسم قائم ہومن تے چنگے ہومن تے واسطہ قریبی ہوئے تے تعلق ٹھیک ہوئے تے پھر جناب میرے نال کوئی بیلی دوست کہندا ہے قاری صاحب کتاب لکھ دے پے جے نا تے وچ تسی تھوڑا جہا بھی ذکر کر دینا بھی جڑا دیاں دا حق ہے وہ تے دینا چاہیے ہے نا، یعنی کہ تعلق ٹھیک ہوئے واسطہ ٹھیک ہوئے تو پھر بندہ وچ گل کر لیندا ہے جی قاری صاحب۔ اب مینوں اکثر کئی لوگ کہندے نے قاری صاحب جمعے تے ذرا نا بیویاں دی حقوق دے متعلق بڑی گل کرنا، میں کہ لگتا ہے جی میں تو آج حقوق خراب کر کے آیا ہے۔ کتاب ہے اللہ دی، اللہ فرماندے نے محبوب اللہ جی حکم ہوئے فرمایا اس کتاب دے وچ ابراہیم دا بھی ذکر کرنا۔ کمال نہیں ہو گیا یار؟ جی کمال واقعی لگتا ہے تو پھر سبحان اللہ کہو۔ اللہ فرمانا محبوب کتاب میری ہے تو لوگ کہیں گے میری ہے۔ اللہ جی ٹھیک ہے تو فرمایا تو وچ ذکر ابراہیم دا کر دے۔ اچھا اللہ جی کتاب تیری ہے تو ذکر اگو پہ کرانا ہے، آپ ہی کر چھڑ، کیڑا کو ایسا مسئلہ ہے؟ یا اللہ تیری شان ورا الورا ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے، مولا تو جو چاہے سو کر سکنے، تیری کتاب ہے آپ ہی ذکر کر چھڑ، تیرا ذکر کیتا ہویا کوئی انکار نہیں کر سکتا، اسے کتاب میری ہوئے تو انکار کرے تو ایمان والا رہ کی میں سکتا ہے۔ اللہ جی پھر کیڑی لوڑ پہ گی؟ فرمایا ایدے وچ بھی ایک راز ہے، میں چاہنا کتاب میری ہوئے مرضی مصطفیٰ دی ہوئے۔ آئے ہائے ہائے یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد۔ کتاب میری ہوئے بچ ذکر میرے محبوب دا ہوئے۔ اچھا جی ہاں یہ مطلب ہے کہ تیرا محبوب جڑی گل کرے فرمایا ہوئی تے میری کتاب ہے۔ ہائے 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 جیڑی گل سرکار کردے نے اللہ فرماندا ہے میری کتاب تے اے ہی ہے نا۔ اچھا ایک اور بھی گل ہے، اللہ تعالیٰ نے قرآن پاک کے دوسری جگہ تے فرمایا مینوں اس کتاب دی قسم، اس کتاب دی قسم، جدو قسم کھادی سو ادو کتاب نہیں سی ہےگی،
ਉਦੋਂ ਤਾਂ ਖਜੂਰਾਂ ਦੇ ਪੱਤਿਆਂ 'ਤੇ ਹੱਡੀਆਂ 'ਤੇ ਟਹਿਣੀਆਂ 'ਤੇ ਲੱਕੜੀ 'ਤੇ ਚਮੜੇ 'ਤੇ ਕੱਪੜੇ 'ਤੇ ਕੁਰਾਨ ਲਿਖਿਆ ਸੀ। ਕਿਤਾਬ ਕਤੂਬ ਨਹੀਂ ਸੀ ਹੈਗੀ। ਕਿਤਾਬ ਤੇ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਨੇ ਆ ਕੇ ਬਣਾਈ ਹੈ। ਤੇ ਅੱਲਾ ਅੱਗੇ ਕਿਤਾਬ ਦੀ ਕਸਮ, ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਜੀ ਕਿਤਾਬ ਤੇ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਕਸਮ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦੀ? ਉਸ ਆਖਿਆ ਉਹਦੀ ਗੱਲ ਕਸਮ ਖਾਣਾ ਪੈ ਜਿੱਦੀ ਕਿਤਾਬ ਬਣਦੀ ਪਈ। बहरहाल अल्लाह सुब्हानहू व तआला ने फरमा वस्कुर महबूब जिक्र कर छड़, चलो अज जिक्र कर ही छड़। अल्लाह जी किदा फरमाया फिल इस किताब दे विच आ जिहड़ी मेरी किताब है ना, मेरी किताब च जिक्र तू कर छड़। अल्लाह जी करना किदा है? फरमाया इब्राहीम, इब्राहीम दा जिक्र करी, कर छड़ इब्राहीम दा जिक्र। अल्लाह जी इब्राहीम को हुण होया कि नहीं? मैं कि जो मेरा नबी है सी उदो है? नहीं। अल्लाह जी इब्राहिम कदों होया है? कोई 1000 साल पहला। तो जिहड़ा कई 1000 साल बाद चाण वाला जिक्र उहदे कोलों पिया कराना है। सखे ये भी दसना चाहना लोगों को, भावें वक्त अगला होवे तो भावें पिछला होवे, यो नबी है जिहड़ा अव्वल भी है तो आखिर भी है। यो नबी है जिहड़ा ज़ाहिर भी है तो बातिन भी है। ठीक हो गया, फैसले हो गए जी। चलो जी आगे चलिए। अल्लाह ने इरशाद फरमाया वज़कुर फिल किताब, जिक्र कर इस किताब इब्राहिम दा। अल्लाह जी कला इब्राहिम ही होया? नहीं, होर भी बड़े होए ने कहे। तो फिर इब्राहिम का जिक्र क्यों? फरमाओ दी वजह है कि काना सिद्दीक़न नबिय्या, ओदा जिक्र तां पिया कराना हो सच्चा नबी सी हो। अच्छा किदे तरीके च नहीं मिलता कि ईसा अलैहिस्सलाम तो पहले किसी ने कहा होवे कि मैं नबी हाँ? किसी झूठे बंदे ने कहा मैं, जिवें काना कह गया जी मैं नबी हाँ। काने जानते जे ना, किसी ने नबूवत दावा नहीं की। तो फिर सच्चा कहने की लोड़ किहड़ी सी? पर वो आलमुल गैब है ना, उन्होंने पता है अगे जाके कई इहो जे बख्त होने ने जिन्हों ने नबूवत दावा करना तो कह मैं भी नबी हाँ, मैं भी नबी हाँ। तो मैं पहला ही दस छड्डा कि जिहड़ा इब्राहिम सी ना तो वो तो सच्चा ही नबी सी। तो जिहड़े सच्चे होण उन्हां दे नाल वास्ता रखना चाहिए, जिहड़ा सच्चा होवे उहदे नाल चलना चाहिए, जिहड़ा सच्चा होवे उहदे नाल। हाय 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 गल किहड़ी बन गई? वो जिहड़ा सच्चा होवे उहदे नाल ओ भाई साथ दियो ते सच्चे दा, चलो ते सच्चे दा, नाल रहो ते सच्चे दे, गवाही दियो ते सच्चे दी। तो जिहड़ा सच्चा होवे उहदे नाल नाल रहना चाहिए है। अल्लाह दा कुरान ये कहंदा है सच्चे नाल चलो, सच्चे नाल चलो। जिहड़ा सच्चा ते सुच्चा होवे उहदे नाल चलिया करो। ओ साडा मुआशरा बड़ा अजीब है हजरत, पता भी है सब तो बड़ा चोर है ये ते नाल ओहदे ही रहना है। मैं नहीं कुरान गल आ गई मैं जी दसी, पता भी है सारे तो बड़ा इंटरनेशनल चोर है, नाल ओहदे ही पार्टी ओहदी ही रखनी है। पता भी है तो बड़ा करप्ट को नहीं, पर नाल ओहदे ही रहना है। अल्लाह फरमाउंदा छड्ड सारे नूं सच्चियां नाल चलिया कर, जिहड़े चंगे होवन उन्हां दे नाल वास्ता रखिया कर। चंगिया चंगिया नाल ला लो यार, चंगिया चंगिया नतीजा
مشکل آسان او سنسا رزلٹ ہوتا ہے ملے گا کہ مشکل آسان ہو سنسا دل چنا لکھ مصطفیٰ دا ریاض پھر ویکھ لئے تو دل دیا کل کار یہ سچا نبی سی ہاں جی سچا نبی سی انہوں یاد رکھنا ہے سچا نے بھول نہیں جانا ہے اچھا اللہ جی جڑا تیرا سچا نبی سی وہ کی بنیا تے کی ہویا تے کیویں ہویا جنہوں آج کوفہ کیا جاندہ ہے اے شہر ادو دا نام بائبل سی بابل شہر سی بابل اس دے اندر تخت سی دنیا دا پورا حکمران سی نوح بن سام نہیں سوری نوح دا بیٹا سام دا بیٹا تارخ حضرت نوح علیہ السلام دی ایک قوم اولاد دے وچوں ہویا سی نام اس دا سی نمرود پوری دنیا تے حکمرانی کرنے والا پوری کائنات تے حکمران سی دنیا دے جتھے جتھے بھی لوگ آباد سن اوتھوں او دا حصہ او دے تک پہنچدا سی جدوں او دا حصہ او دے تک پہنچیا بغیر محنت مشقت دے جناب میری او دے کول اتنا پیسہ آنا تے جانا تے بندے دا ذہن خراب ہو گیا بے محنت دے پیسہ اگر حاصل کیتا ہوئے تے او حاصل کر کے بندہ کدی صحیح نہیں رہندا خراب ہی ہوندا ہے جدے کول بغیر محنت دے پیسہ ہوئے او کدی بھی صحیح نہیں رہندا ہمیشہ خراب ہی ہوندا ہے تسی سجے کھبے ویکھ لینا جدا پیو بڑیاں محنتاں تے فلاں نو گوڈیاں کر کر کے نین سکھ وچ بیچارہ رل گیا ہے تے اون دی اولاد خراب ہی ہوئی ہے جیڑا محنت مزدوری کر کے تے نال کما کے کھاندا رہیا ہے او سرکار کدی خراب نہیں ہوندا او صحیح رہندا ہے بے محنتا پیسہ جناب پوری دنیا تو اکٹھا ہو کے وہ کول آ رہی ہے تے جناب جس ویلے اینا پیسہ تے اینی عزت تے اینی شان ویکھی تے جناب اپنے آپ نو خدا کہہ بیٹھا عزت تے شہرت عزت تے پیسہ شہرت تین چیزاں بندے نو کسی اور پاسے لے کے ٹر پیندیاں نے یہ پھر دے موضوع الگ ہو جائے گا آپ چھڑ دینے ہیں ادھر ہی رہنے ہیں جناب اتنا پیسہ آیا تے انہیں اعلان کر چھڑیا انا ربکم الاعلی میں وڈا رب تقریباً 7,500 سال اس آدمی نے بادشاہی کی تھی ہے ہزار سالاں چ بادشاہ بڑی لمبی عمر پائی انہیں بڑی وسیع بادشاہی کی تھی دنیا تے بڑے انہیں مقام پوری دنیا نو فتح کیتا وہ دے مقابلے چ کوئی نہیں سی رہن والا پر جدو حالات بدل دے نے نا ہر شے ہی بدل جاندی کدی ایک جے ہمیشہ نہیں رہندے اتھے حالات بدل دے رہندے ویکھ لو اس دنیا نو دن رات بدل دے رہندے سکیا شراک بدل دے نہیں رائی کم ذات بدل دے رہندے بہرحال سامعین کرام رات ستا ہے تے صبح اٹھیا ہے اپنے تخت تے آ کے بیٹھا ہے تخت دے سامنے دربار دے وچ 400 نجومی 24 آور او دے حضور حاضر ہوندا سی 24 گھنٹے الرٹ رہندا سی
नजूमी आने वाले वक्त उसनों आगाह करते सन, बादशाह सलामत हुण इंज होने वाला है, ओ होने वाला है, ऐ होने वाला है, ओ होने वाला है। आसमान वाले तकना ते सितारियां नूं वेखना ते सितारियां नूं वेख के ते उन्हां फिर बादशाह नूं दसना हुण इंज होने वाला ही, हुण इंज होने वाला ही। बादशाह ने अगों दा सद्दे बाब करना ते हल करना, जनाब अपना निज़ाम चलदा सी पिया। ते एक दिन नजूमी 400 बंदा परेशान बैठा है। नमरूद अंदरों ना धो के ते जनाब तख्त ते आके बैठा, तो उन्हें अपनी उन्हां नजूमियां नूं मुआविनीन नूं इंज तकिया ना, ते हर मुआविनीन परेशान सी। पुछया खैर है अज परेशान हो, की होया है? उन्होंने कहा बादशाह सलामत गल बड़ी डाढ़ी है ते तैनूं बड़े जिगरे नाल ते हिम्मत नाल सुननी पैगी। सके दसो किहड़ा कोई मसला हैगा है, अपने तो वड्डा जम्मे ही कोई नहीं। उन्हें कहा बादशाह सलामत यही तो तुहानूं दसना है कि ससी अज रात एक सितारा वेख्या है आसमान ते, जिहड़ा अन करीब सितारा आसमान तो जमीन ते आने वाला है। आसमान ते असी वेख्या है ते सितारा सी ते चमकदा सी। उन्हें कहते कि जो सितारा होंदा है वो चमकदा ही होंदा है, किहड़ी कोई नवीं गल है? उस कहा नहीं बादशाह सलामत तू सितारा सी ते चमकदा भी है ते दूए सितारियां तू वखरा चमकदा है। वो सितारा सितारे जिहा नहीं है, उस तू हट के है। उस कहते होया कि सगों दी चाल सानू दसदी है कि 3 दिन के अंदर अंदर वो जमीन ते आ जाएगा। तो उस फिर की होया जो जमीन ते आ जाएगा तो की हो जाएगा? उस बादशाह सलामत उत्थे सितारा है, इत्थे सितारा नहीं है। उत्थे सितारा है, इत्थे वो बच्चा है। उत्थे सितारा है, इत्थे इंसान है। उत्थे सितारा है, इत्थे तेरी हुकूमत दा जवाल है। बादशाह ने थोड़े जिहा अपने आप को हिला के कान खुरकिया, कान चुके भी की मतलब की तुहाडा है? उन्होंने कहा जी बादशाह सलामत 3 दिन के अंदर अंदर एक बच्चा अपने बाप वालों अपनी माँ वाले मुंतकिल होने वाला है। वो दुनिया से आएगा तो वो आने तो बाद तेरी हुकूमत नहीं रहेगी, जवाल पजीर हो जाएगी। हो सको जा कम कर, मैं इन्ने साल ते इन्ने हज़ार साल ते ये वो तुरा परा ते किस्सा कहानी। उस जो मर्जी हो जाए बादशाह सलामत तेनों पता नहीं है। हुण उत्थे कोई चाहण वाला को उन्होंने चाहण वाला होंदा ने तो दसदा कि बादशाह असल के अंदर नवरूज चाहे न ज़वाल चाहे नवरूज है है न ज़वाल है है जिस हाल में रखे वो बस वो हाल अच्छा है। जिस हाल में रखे वो वही हाल अच्छा। जिस साल चोर रखे वो चंगा है बस। और बादशाह का छड़ कोई गल करना उसे बादशाह सलामत असीं एवं नहीं कहिंदे पे 3 दिन के अंदर अंदर काम होने वाले। अच्छा सदो चीफ ऑफ आर्मी स्टाफ नूं। आर्मी स्टाफ तो चीफ आ गया, यस सर। उस पूरे शहर के अंदर बाबल शहर के अंदर पारा ला दियो, खबरदार कोई शादीशुदा औरत अपने शौहर नूं नहीं मिलेगी, कोई शौहर अपनी औरत नाल सोबत मजामत नहीं करेगा, पारे ला दियो। बादशाह का हुक्म फड़ लो हो गई। हर दरवाजे ते दरबान खड़ा है, हर घर दे हर बूहे अगे दरबान खड़ा है, खबरदार कोई बंदा घर नहीं जाएगा। 3 दिन पाबंदी लग गई। वक्त चलता रहा। जदों तीसरा ते आखिरी दिन सी ते आखिरी दिन की आखिरी रात सी। हुण तकदीर नूं कौन टाले? तदबीर तकदीर अगे नहीं चलती। हज़रत मरियम हज़रत इब्राहीम अलैहिस्सलाम की वालदा मुहतरमा घर को नवी डिश पकाई सी। दिल में ख्याल आया मैं अपने बंदे ने भी खवा के आवां।
تے بندہ نمرود دے سر دا پہرے دار سی، نام سی تارخ۔ نمرود سوندا سی تے اے پکھا جلدا سی، اے اودی ڈیوٹی سی، پر ہے اللہ نو منن والا سی، نمرود نو منن والا نہیں، اللہ نو منن والا سی۔ رب بھی بڑا غفور رحیم ہے، زندگی پالدا ہے موت دے منہ وچ رکھ کے۔ قادر مطلق ہے نا، یہ گلاں تو پتہ لگتا ہے بھی وہ ہے وے۔ ساڈے پاکستانی تو بڑا ہی ہے وے، یقین کرو۔ یہ غیراں دی گل ہے، میری نہیں۔ ساڈا تو ایمان ہے کہ رب سونا ہر مقام تے اپنی قدرت کاملہ نال ہے، تو غیراں دا یہ کہنا ہے کہ رب صرف پاکستان وچ ہے۔ وہ کوئی انگریز آیا سی نا پاکستان دا وزٹ کرن، نہ سوری کوئی انگریز اتوں چلیا، اس آخیا جی غیر انہیں میں ویکھنا ہے بھی جنوں خدا آندے نے وہ کتنے رہندا ہے۔ دنیا ساری گم گما کے پاکستان ہو تے جناب جدوں واپس گیا تو انہیں پوچھا اچھا سنا پھر دنیا ویکھ آیا ویکھ رب ویکھے کہ وہ جنوں وہ لبن گیا ملیا، اس آخیا یار وہ تو نہیں ملیا پر ان کے آثار نظر آئے نے۔ اس آخیا کیویں؟ اس آخیا مینوں لگتا ہے اگر رب کتے ہے وے تو وہ پاکستان وچ ہے وے۔ انہیں کہ تینوں کیویں پتہ لگ گیا وہ پاکستان وچ ہے وے؟ اس آخیا میں ویکھیا جدوں دا پاکستان بنیا ہے نا، قائد اعظم تو علاوہ ہر بندہ پاکستان نو کھان والا ہی آیا ہے، جیڑا بھی آیا ہے پاکستان نو کھان والا ہی آیا ہے، لٹن والا ہی آیا ہے، دو ہتھی لٹیا ہے، سارا پاکستان باہر تک شفٹ کر چھڑیا ہے، پر پتہ نہیں سمجھ نہیں آتی پاکستان پھر بھی نہیں مکدا۔ اس نے کہا اتنے مینوں پتہ لگیا بھی نہیں رب ہے وے تے ایتھے ہے وے، جڑے انے کھان والے نے تو مکدا نہیں نا پیا، کوئی وجہ ہے وے ایتھے ہے وے، پاکستان ہے رب۔ ساڈا وزیر اعظم آپ کہندا اللہ کی قسم کھا کے کہتا ہوں کبھی میں نے کہا ہے کہ ہم کرپشن کو ختم کریں گے؟ کیویں تو آپ ہی کرپشن کرنا ہے۔ وہ ایک اور وزیر ہے گئے وہ آدھا جی کتنے لوگ دنیا میں جو کرپشن کرنے کے باوجود ترقی کر رہے ہیں، ہم کیوں نہیں کر سکتے؟ ٹھیک ہے بھی بیڑا نپ کے رکھ، نمرود ریا تو ماما رہنا، تم ہی اتنے کوئی نہیں۔ بہرحال لمٹڈ بات ہو گئی، پارے لگ گئے، خبردار 3 دن گزر گئے۔ بادشاہ آیا تجسس کے نال پوچھا نجومیوں، راہبو، صاحب علمو، جی سر کی بنیا؟ انہیں ویکھیا آسمان والے، کدے؟ آسمان اتاں ویکھیا۔ اچھا مینوں ادو پتہ لگیا بھی جے کسی اچھی ذات نے ویکھنا ہوئے نا، جڑا کسے پاسوں پتہ نہ لگے پھر اتاں ویکھیے تو پتہ لگتا ہے۔ انہیں اتاں ویکھ کے تے منہ تھلے کر لیا۔ بادشاہ کہا بول دے نہیں جے؟ انہیں کہا بولنا کی ہے؟ کیوں؟ اس کہ تیرے پہریاں دے وچوں کم بن گئے۔ اچھا کی مطلب؟ اس کہا اپنے باپ والوں ماں والے منتقل ہو گیا ہے، وہ ستارہ جڑا ہے سی نا ہوں اتنے نہیں ہوئے گا، ہوں اتنے آ گئی۔ بڑا حیران ہویا بھی ہو کیویں سکدا ہے؟ پر صدقے جاواں اس مالک ملک تو میں عرض کرتا سے پیا آپ دی والدہ صاحبہ ڈش لے کے تے جناب نمرود دے کمرے چ پہنچی، اس دا شور پکھا چلدا سی پیا۔ انہیں کہا حضور میں تیار کی سی ڈش تے میں کہا کھوا کے آواں۔ انہیں کہا نمرود ستا ہے، میں ڈیوٹی دے رہی ہوں تو میں ہن کی کر سکنا؟ اس قدرت نے فوراً کتاباں لکھیا تفسیر اندر ایک فرشتہ آیا، انہیں وہ کولوں تلوار بھی لے لی تے وہ کولوں پکھا بھی لے لیا۔ اس کہا تو کھانا کھا تے اے میں کرنا۔ فرشتہ جناب انہوں چلن لگ پیا، ہے نمرود دعویٰ خدائی دا تے جلدا فرشتہ پکھے پیا۔ اور میں کہ تینوں کی بنی ہے؟ اس کہا خدمت دی نہیں ہے، خدمت وہ دی ہے جڑا آن والا ہے۔ بہرحال سامعین کرام مختصر انہوں نے کہا جی وہ منتقل ہو گیا ہے۔ بادشاہ نے کہا چلو ٹھیک ہے تاریخ لکھو۔ لکھیا آج تو بعد جیڑا بچہ پیدا ہوئے مار دیو۔ انہوں نے کہا بادشاہ سلامت کملا نہ بنا، تینوں پتہ نہیں ہے ایک پیدا ہونا ہے تو وہ ہے نبی۔ وہ نبی
انہیں آنا ہی آنا ہے تو انہوں روک کوئی نہیں ہو سکتا کیونکہ وہ آپ نہیں آندا پیا انہوں کوئی کھلدا ہے پیا نبی آندا نہیں ہے انہوں کوئی کھلدا ہے تو آندا ہی پیا تو انہوں روک کوئی نہیں ہو سکتا تو کیوں ہے مقابل سکا چپ کر رہا ہے خبردار جڑا بچہ زندہ پیدا ہوئے انہوں ختم کر دیو قانون جاری ہو گیا سرکاری قانون سی ہن کیڑا بندہ رولا پاندا جی اسی 350 نو یا 300 230-35 روپئے اسی پٹرول نہیں خرید سکتے کیڑا بندہ رولا پاوے کوئی بھی نہیں ٹھیک ہے جی جویں آندا بس ٹھیک ہے مڑ آن ہی دیو چپ جڑا بچہ پیدا ہوتا ہے مار دیتا جاتا ہے کوئی کچھ نہیں کر سکتا کوئی کچھ نہیں کر سکتا بچے ماری جا رہے ہیں مردے نے پہ جڑا آندا ہے وہ مر جاتا ہے جڑا آندا ہے وہ مر جاتا ہے اس حالت بھی جنوں وہ کلے انہوں کوئی نہیں ماردا فطرت جیڑا آوے وہ مر جاتا ہے جنوں وہ کلے وہ فطرت بھی بچ جاتا ہے بہرحال سامعین کرام آپ دی والدہ صاحبہ جدو آپ دے دن پورے ہوئے ایام قریب ہوئے آپ نے رات دے سمرے دی گھر چھڑ دیتا تے گھر چھڑ کے جناب باہر ایک غار دے اندر چلے گئے اوتھے چند دن قیام کیتا اللہ سبحانہ و تعالیٰ نے مختصر شارٹ کٹ کرم کیتا تے حضرت ابراہیم علیہ السلام دی ولادت بس عادت ہوئی آپ دی جس ویلے ولادت بس عادت ہوئی تے آپ تے ولادت ہوندی غار ساری روشن ہو گئی ہوندی کیویں نا یہ کوئی عام ہے یہ تو محمد دا دادا ہے نا بہرحال سامعین کرام حضرت ابراہیم علیہ السلام دی ولادت غار روشن ہوئی حضرت آپ دی والدہ صاحبہ نے کپڑے اندر لپیٹ کے تے جناب چھپان دی کوشش کی تھی پر ہن او نور کپڑے کدوں لکدا ہے نور وہ ولو آیا ہوئے تے کپڑے تے نہیں لکدا وہ تے ظاہر ہو کے ہی رہندا جڑا ظاہر ہونا ہے وہ تے ہونا ہی ہونا ہے جو مرضی ہو جاوے ہونا ہی ہونا ہے ویکھن والے نظر نہ بھی آوے پر پھر بھی وہ ظاہر ہونا ہی ہونا ہے لوکاں نوں بھاویں کالا ہی لگے تے سائیں کعبے دے چھاتے بھی چاڑ دیندے نے چل چڑھ چل کو 2-4 دن اتنے رہن تو بعد آپ دی والدہ صاحبہ نے سوچا جی میں اتنے بیٹھی تے پیچھے پڑتال ہوئے گی پتہ لگ جائے گا تو کیوں نہ ہوئے میں انہوں اتنے چھڈا تے میں گھر جاواں انہوں اتنے چھڈیا غار دے اندر تے آپ باہر نکلیاں تے باہر نکل کے تے ویکھن لگ پئیاں دروازہ غار دا کھلا ہے تے جے کوئی آ گیا کوئی جانور آ گیا کوئی درندہ آ گیا یا کوئی انہوں سپاہی آ گیا تو راز فاش ہو جائے گا تو کی بنے گا سوچتی سی پئی تو اتلی جی جگہ تو ایک پتھر جناب میری لڑکیا تو چلتا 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 غار دے بوئے دے اگے آ کے لگ گیا اما صاحبہ ایک باری تو بڑیاں خوش ہوئیاں بھی شکر ہے کل بانی تو پھر نال ہی پریشان ہوئیاں بھی وہ انہوں نے اٹھائے گا کون میں جدو آواں گی تو کی بنے گا ہاں میرا پتر با میں اندر مر جاوے آئیاں آ کے تے نال میں ہاتھ لان لگیاں تو آپ ہی پروں ہو گیا ہاں پیچھے ہٹ گئیاں وہ پھر ارا ہو گیا پھر آئیاں وہ پروں ہو گیا وہ اما ادھر ہوئی تو وہ پھر ارا ہو گیا سوچن لگ بھی یہ پتھر نو کھوج جائے کہ پتہ نہیں میرا کوئی دماغ خراب ہو گیا یہ سوچتی سی پئی تھی آواز ہے اما پریشان نہ ہو میں خدمت تیری نہیں کرتا پیا وہ جڑا اندر بیٹھا نا ان کی پچھانی جڑا چمکتا نا پیا خدمت وہ ہوتی وہ پی اما نے ویکھیا بھی گل بن گئی ہوں پریشانی کو نہیں چلو چلنے ہاں اما سرکار میری ٹر پئی پھر بھی ایک ماں سی نا ماں تو پھر ماں ہی کدے پیچھے ویکھے کدے اگاں ویکھے نالے ٹرتی جاوے نالے ویدی جاوے وہ شہر نے آکھے کسے نو کی پتہ ہے تو انہوں پتہ نہ جنوں لگی ہوئے دل ناشاد کی حالت ناشاد کہندے نے جڑا نہ خوش ہوئے غمگین ہوئے افسوس ہوئے دل وچ پریشانی ہوئے کہ دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے غم اولاد کوئی صاحب اولاد ہی جانے اماں چلی گئی
غار دے بوئے تے پتھر آ کے لگ گیا وے غار دے بوئے تے پتھر لگیا اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا تک نہ میرا خلیل سارے کہہ دو رسول جبرائیل جی مولا رب جلیل فرمایا غار وچ تک میرا خلیل جی اللہ حکم ہوئے فرمایا ماں چھڑ کے چلی گئی جی اللہ چلی گئی فرمایا اور میرا بیلی کلائی جی اللہ کلائے فرمایا جدو میرا بیلی کلا ہوئے او کلا نہیں اوتھے اللہ آئے آئے جزاک اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا علی مسلم یا جی اللہ حکم ہوئے فرمایا ماں دا کم ہن تو کرنے اللہ جی میں ماں نہیں فرمایا ماں نہیں بننا ماں دا کم ماں دا کم جی اللہ لبیک اللہم لبیک یا اللہ ٹھیک ہے فرما جا باقی جان لے جڑا میرا بیلی ہوئے او دے نال کی کرنا ہے جبرائیل آیا سرکار ابراہیم علیہ السلام دا سجا انگوٹھا پکڑیا تے ابراہیم دے منہ چھپا چھڑیا ابراہیم نے چوسنا شروع کر دیتا او دے وچوں شہد آنا شروع ہو او دے وچوں شہد آنا شروع ہو گئے او دے وچوں شہد آنا شروع ہو گئے ابراہیم علیہ السلام شاید پیندے پیندے اکتاوی تے بندہ جاندہ ہے نا جبرائیل نے انگوٹھا بار کڈیا دوسرا دنا مونج پا دیتا او دے وچوں دودھ آنا شروع ہو گیا ایک وچوں شہد آنا شروع ہو گیا ایک وچوں دودھ آنا شروع ہو گیا ابراہیم کدی شہد پیندا کدی دودھ پیندا اللہ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا کلا ابراہیم نہیں جدی انگلاں وچوں شہد آوے یا کہ دودھ آوے تے اگے چل کے جدوں میرے نبی دی واری آئی ایک پیالہ دودھ دا 70 بندیاں نو پیا چھڑیا آئے ہائے ایک پیالہ دودھ دا 70 بندیاں نو ابراہیم نے صرف آپ ہی پیتا وے میرے نبی نے 17 نو پیا چھڑے آوے سامعین کرام تیرے تو میرے نبی پاک دے دادا پاک ابراہیم علیہ السلام اج ہور کلور 2-3 دن بعد آپ دی والدہ آئی جدو غار دے دروازے کھول آئی پتھر پیچھے ہٹیا وے اماں اندر گئی اپنا بیٹا ویکھیا پہلیاں نالوں بھی ساس بشار
خوشباش تے حسین و جمیل تے سونا خوبصورت جناب پکڑیا سینے لایا ممتا نے چومیا پیار کیتا کپڑے وغیرہ بدلن دی کوشش کیتی گئی جناب دودھ ملایا دیکھ بھال کرن تو بعد شارٹ کٹ مختصر اما پھر چلی گئی اوندی رہی جاندی رہی جناب جڑا بچہ سال وچ جنہ وددا ہے نا ابراہیم نہیں نبی او نہ مہینے وچ وددا ہے جنہ عام بچہ مہینے وچ پرورش پاندا ہے نبی 8 دن وچ پرورش پاندا ہے جنہ بچہ عام پرورش 8 دن وچ پاندا ہے اے جناب نبی 1 دن وچ پاندا ہے اے تے اس نبی دی گل کرنا وا جڑا اما دا دودھ پیندا ہوے پر او دا کیا کہنا بیٹھا زمین تے ہوے تے جناب نہرا جنت دیاں پیا چل دیاں آج ہور کل اور مختصر شارٹ کر 6.5 سال یا کہ 7.5 سال یا کہ پورے 7 سال 3 روایتاں ملیاں نے عمر ہو گئی حضرت ابراہیم اندر ہی سن ارادہ کیتا چلو باہر چلے اما ادھروں آندی ادھروں جاندی پتہ لگدا رستہ ہے ابراہیم علیہ السلام اٹھے نے جناب بار دا قصد کیتا ارادہ کیتا نیت کیتا پتھر پیچھے ہو گیا بارو اما آوے پتھر پیچھے ہو گیا اندرو ابراہیم آوے پتھر پیچھے ہو گیا میں ہاتھ جوڑ کے پتھر نو پوچھیا پتھرا تیریاں آنکھاں کوئی نہیں تیرے کان کوئی نہیں تیرے پیر کوئی نہیں تینوں پتہ کی میں لگ جاندہ وے ہن ماں آئی ہے کہ ہن ابراہیم آیا وے بیٹا آیا وے تو ہٹ بھی جانے آ بھی جانے وجہ کی اس کا تینوں پتہ نہیں اس پہاڑ تے ایک نبی نام نوسی وہ کہہ کے گیا ہے ایتھے ایک نبی آئے گا اس غار وچ آئے گا او دیا نسلاں وچوں بنی اسرائیل 360 نبی نہیں لا تعداد نبی ہون گے ایک نسل وچوں نبیاں دا نبی ہوئے گا میں ادھر رب کے دعا کی تھی اللہ جدو تیرا او نبی آوے او دی خدمت میں کرنی چاہنا وا جواب آیا پھر ایتھے ہی بیٹھا رہی ہلی نا نبی میرا آئے گا خدمت تو اپی کر نعرہ تکبیر زندہ اما آئی وے ابراہیم علیہ السلام نے فرمایا اما پتر خیر اما ایک گل پوچھنی چاہنا وا 10 پتر کیڑی گل ہے ابراہیم دا پہلا سوال مفسر حضرات نے لکھے ہے ابراہیم نے سوال کیتا اما پتر خیر اما اے دس تیرا رب کون مر رب کا تیرا رب کون تیرا رب رب کہندے نے پالن والے نو قرآن پاک کے چلا نے فرمایا لوگو دعا کریا کرو اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا
او ساڈے وڈے رب میرے چھوٹے رباں تے او میرے وڈے رب جڑے میرے نکے رب نے انہاں تے رحم کر نکے رب تو مراد اماں تے ابا انہاں تے رحم کر رب کہندے نے پالن والے نو الحمدللہ رب العالمین اما تیرا رب کون ہے اما تینو کون پالدا ہے اما نے جواب دیتا پتر تیرا ابا تیرا چاچا او کماندا ہے لیاندا ہے سارے کھانے نظام چل رہے ابراہیم علیہ السلام نے فرمایا اما او دا رب کون اما نے کہا پتر او دا رب ستارہ ہے ابراہیم نے کہا اما ستارے دا رب کون ہے اما نے بڑی توجہ کی تھی میرا رب او رب پھر او رب ہوئے نہ تو محنت لگتا ہے جدے واسطے بچے پہ مردے نہیں ہوتے اما تینوں پتہ نہیں ہر ادنا چیز اللہ تے قربان کر دیتی جاندی ادنا چیز اللہ تے ادنا چیز اللہ تے قربان کر چھڑی جاندی بہرحال سامعین کرام المختصر شارٹ کٹ 7 سال دی عمر ہوئی اما نے اپنے بیٹے نال لیا لے کے گھر گئی وے آپ دا باپ آزر فوت ہو چکے آپ دا باپ تارخ فوت ہو چکے آسی آپ دا باپ آزر یعنی کہ چاچا عربی دی اندر دادے نو چاچے نو نانے نو ابے نو تائے نو اس مامے نو ابھی لفظ بولیا جاندہ ہے انہیں رشتیاں تے بولیا جاندہ ہے صرف ابے تے ہی نہیں باقی رشتیاں تے بھی بولیا جاندہ ہے جناب آپ دا چاچا آدر جناب گھر گئے تے ویکھیا آدر بت بناؤندا سی بت بنا کے ویچدا سی نہیں انہاں دی زبان اندر آدر خدا بناؤندا سی تے خدا پھر مارکیٹ چ رکھ کے ویچدا سی اے نکا خدا اے وڈا خدا اے ہور وڈا خدا اب مختلف خدا دے درجے بنائے سن جناب حاضر کہنے لگا ابراہیم جی حکم ہوئے فرمایا اے میں راتی خدا بنائے نے انہوں لے جا کے مارکیٹ اندر ویچ کے آ رات دا کھانا بن جائے گا ابراہیم علیہ السلام نے جناب خدا پکڑے تو لے کے مارکیٹ چلے جدو بازار چ گئے نے جناب سیرت کتاباں تفسیراں دستیاں نے مفسر حضرات فرماندے نے ایک خدا جڑا وڈا سی او دی لات وچ بنیا رسا تے رسا بن کے لے کے ٹر پے نے نالے بازار وچ ٹردے جاندے نے خدا نو گھسیٹ دے جاندے نے خدا نو گھسیٹ دے جاندے نے نالے اعلان کردے نے او دنیا والے او جے کسی اے خدا لینے نے لے لو وچ بازار تے نبی ہو روانہ وچ بازار ہو کا دے تے سونا نبی ربانہ لے لو بت ہو لے لو بچی تے جن نے دوزخ جانا شام نو گما گمو کے واپس لیا کسے دا نک کوئی نہیں کسے دا ہاتھ کوئی نہیں کسے دی لت کوئی نہیں ابے پوچھے آئے کیے اسے کہا ابا کابلی اس نے میں کی کروں سارا شہر گما چھڑے آئے کسے بھی نہیں ہو خریدیا
सका किवें कोई खरीदा जड़ी हालत होई है इत्थे कौन खरीदे या तो पाकिस्तानी कौम होंदी ते मुमकिन है सी पाकिस्तानी कौम होंदी ते मुमकिन है सी मौलवी साहब की करदे जे पे किवें मुमकिन है सी मैं कहा हाँ हाँ मुमकिन इस तरह है वे असी जनाब मेरी जुत्ती खरीदनी होवे ते दुकान ते जाइए ते जुत्ती शोकेस अंदर लगी है सरकार एक जुत्ती दे अगे शीशा है एक दरवाजे दुकान दे दरवाजे दे अगे शीशा है फिर एक बंदा 24 घंटे कपड़ा लैके अंदर घट्टा उड़ांदा यानी साफ करदा फिर रिया वे फिर जदों कस्टमर आके बैठदा वे शीशा एक खुलदा है जुत्ती बाहर निकलदी है फिर डब्बे दा ढक्कन खुलदा है फिर छापर विचों पैर बाहर कढ के फिर बेली उत्तों कपड़ा मार के कस्टमर नूं पेश करदा है लो जी पा के चेक करो मैं कहा जुत्ती इन्नी जगह ते जिहड़ी पैरां विच आउणी है इन्नी जगह ते महफूज रखी है पर असी बुध बाजार जाइए ते वेखीदा है उत्थे जनाब सब्जियां जमीन ते रुलदियां पईयां ने जिन्ने सानू गिज़ा देनी है साडा खून बनना है साडी सेहत बननी है जिहड़ी साडी मजबूरी है ओ ते जमीन ते रुलदी फिरदी है जिहड़ी पैरां विच आउणी है ओ शीशियां विच पई है दोनां चीज़ां नूं वेख के मुआजना करिए मेरे ज़मीर ने कहा कारी साडी ओ कौम है जिन्हां नूं सब्जियां दी नहीं जुत्तियां दी जरूरत है इन्हां नूं जुत्तियां चाहीदियां ने जुत्तियां वजणियां चाहीदियां ने जुत्तियां संभाल के रखदे ने अपनी गिज़ा रोल रोल के खांदे ने इहो जी कौम होंदी ते गल बन सकदी सी पर ओनू कौन खरीदे किसे भी नहीं खरीदया सामने कराम अल्लाह ने फरमाया वज़कुर फिल किताब इब्राहीम इन्नहु काना सिद्दीक़न नबिय्या चलो सारे ही कह छो टाइम क्या है जी बमा अलैना इल्लल बलाग।